اج لوگی ساڑے کو لے آ کے سوال کر دے نہیں کہ تسی محفل کیوں سجا دے تسی میلاد کیوں سجا دے تسی بازار کیوں سجا دے تسی گلیاں کیوں سجا دے تسی محلے کیوں سجا دے اے سرکار دے میلادی محفل کیوں سجا دے تے انہاں نو کوئی بحث لڑائی نہیں کرنی سچی دسیا جے اللہ دے قرآن تے فرمایا کہ لوگوں میرا رسول آگیا جے لوگوں میرا رسول آگیا جے میں نو سارے سچی دسیا جے اسی بھی سرکار دی محفل سجا کے انہاں لوگاں نو آئی کنیا لوگوں ساڈا رسول آگیا کملی والے آقا تو جدو دنیا تو جان دا وقت قریب آیا نا تو قبلہ بابا جی کملی والے آقا نے عرض کی تھی ربا سونیا پہلے جنہیں بھی نبی آئے انہوں دا میلاد میں پڑھیا تو دستا رہا دنیا والے ہو آدم پیدا ہوئے تے معجزات ہوئے انج پیدا ہوئے انج ولادت ہوئی انہوں تو لے کے کلے کلے نبی دا میلاد میں پڑھتا رہا تو ربا سونیا میرے تو بعد نبی کوئی نہیں جدو میری باری آئی تو سا فرمایا وخاتم النبیین سونیا اساں تینوں آخری نبی بنا کے بھیجے آئے تیرے تو بعد نبی کوئی نہیں لیکن کملی والے آقا نے جدو اتنی عرض کی تھی اللہ فرمایا سونیا پریشان نہ ہو تو میرا یار ہے میں تیرا یار سونیا پریشان نہ ہو تو میرا یار ہے تے میں تیرا یار ہاں سونیا کی ہویا جو تیرے بعد نبی کوئی نہیں تینوں انج دے غلام دے مانگا جے گلی گلی تیرے میلادیاں معاف نہ سادے جان تے مینوں محمد رب کون آکھے گا سبحان اللہ میں دعا کرنا ماں علماء کرام میرے بڑی آمین بول دے یا اللہ جڑا قرآن دے ناتے ہاتھ چوکے سبحان اللہ بولے مدینہ چلا جاوے تو یا اللہ تیرا جاندہ کچھ نہیں جڑا اے سنگوچی وادنا سندر ٹل لاکھ سبحان اللہ بولے اپنی امی دن آلو برا کرنا چلا جاوے تو یا اللہ جڑا اے سنگوچی وادنا بولے پوری فیملی دن آل مدینہ چلا جاوے تو یا اللہ تیرا جاندہ کچھ نہیں جڑا اے سنگوچی وادنا بولے اج رات نو اکھ لگے کملی والے آقا دی زیارت نصیب ہو جائے ان سنی گا قرآن اللہ کریم نے ارشاد فرمایا بسم اللہ الرحمن الرحیم اللہ کریم نے ارشاد فرمایا لقد جاءکم رسول من انفسکم عزیز علیہ ما عنتم عزیز علیہ ما عنتم حریص علیکم بالمؤمنین رعوف رحیم قرآن پاک نے اندر ارشاد فرمایا اللہ فرمایا تحقیق میرا رسول آگے آجے اللہ نے فرمایا تحقیق میرا رسول آگے آجے جاؤ جا کے کسی بھی مکتب فکر دے عالم دین دے کھولوں اس آیدہ ترجمہ کراؤ لبوں تے سارے ہی کہن گئے کہ اللہ نے قرآن دے بچے فرمایا کہ لوگوں میرا رسول آگے آجے لوگوں میرا رسول آگے آجے میرا رسول آگے آجے اجی اس محفل دے بچی آکے بین والے آؤ اجی اس محفل دے بچی آکے بین والے آؤ مینو سار سچی دسی آجے اج لوگی ساڑے کو لے آکے سوال کر دے نہیں کہ تسی محفل کیوں سجا دے آؤ تسی میلاد کیوں سجا دے آؤ تسی بازار کیوں سجا دے آؤ تسی گلیاں کیوں سجا دے آؤ تسی محلے کیوں سجا دے آؤ اے سرکار دے میلادی محفل کیوں سجا دے آؤ تے انہاں نو کوئی بحث لڑائی نہیں کرنی سچی دسی آجے اللہ دے قرآن تے فرمایا کہ لوگوں میرا رسول آگی آجے لوگوں میرا رسول آگی آجے میں نو سارے سچی دسی آجے اسی بھی سرکار دی محفل سجا کے انہاں لوگاں نو آئی کہنے لوگوں ساڈا رسول
سرکار دی تے جشن مصطفیٰ اے کیوں محفل سجانے ہیں اے سرکار دا میلاد ہمیشہ ہوتا رہے گا اے کیوں سجانے ہیں اے اسی سجانے ہیں نہیں اللہ دے قرآن نے آکھا میرا رسول آگے آجے اسی بھی سی اب محفل سجانے ہیں تے پوچھا جاوے فہد بھائی کیوں سجایا تے کہنے نے ساڈا کملی والا آگے آئے ساڈا کملی والا آیا ہے یار میں سارے دسو نوجوانوں میرے کملی والے دا کلمہ پڑھن والے ہو مثال دے کے سمجھانا پتر ساڈے کار پیدا ہوئے تے کسے نے کدے نال دے کار جا کے مبارک دتی کہ تواڈے والا بچہ پیدا ہویا ہے پتر جتھے پیدا ہوئے مبارک بھی اوتھے دتی جاندی ہے تے جنہ ول کملی والا ہوئے پھر میلاد بھی وہی بناندے ہوندے جنہ ول کملی والا آوے اللہ نے فرمایا میرا کملی والا رسول آگے آجے اللہ نے فرمایا میں مومنہ دے اوتے احسان کیتا میں اپنا کملی والا بیچیا میں وقت نہیں اجازت دے رہا بس اللہ نے فرمایا کہ میں مومنہ تے احسان کیتا تے اپنا کملی والا بھیجیا تے مومنہ نے جشن منا کے رب دا شکر ادا کرنا ہے ہن میرے دل کردا کسی عاشق دے کولوں اس گل دا ترجمہ کراواں جے بولو سبحان اللہ عاشق نے قلم اٹھائی تے عاشق قلم اٹھا کے آکھدا ہے آ گیا سونا کمالی دی جو میں مار کے نازا والے کھڑے ویخ دے رہ گئے آ گیا سونا کمالی دی جو میں مار کے نازا والے کھڑے ویخ دے رہ گئے اے ماڑیاں دا پرانا اے ساڈا نبی بابا جی ماڑیاں دا پرانا اے ساڈا نبی کوٹھیاں تے چڑھے ویخ دے رہ گئے ماڑیاں دا پرانا اے ساڈا نبی کوٹھیاں تے چڑھے ویخ دے رہ گئے لو بھائی 5 دن پاک دن آتے 5 منٹ رہ گئے اچھا بولو اسی تے سمجھنا تو پھر کنے سمجھنا ایک باری پھر کہا جے کہ بولو سبحان اللہ زبان دے مطابق آخری گل تے آخری شعر پڑھ کے کوشش کراں گا کہ 5 تو بھی پہلے تقریر ختم کر دے میں وہ خطیب نہیں کہ بس میں کہا گیا تو میں فتح کر کے جانی ہے کہ بس احساس ٹائم وقت میں مینوں خوبی علم کہ جو محفل انتظامات کیتے گئے سن لیکن کو نہیں سرکار دا میلاد جو مرضی کرو ہمیشہ ہوندا ہی رہے بس ایک باری کہا جی کہ بولو سبحان اللہ اما آمنہ فرماتی کہ میرے کملی والے آقا جدو میرے شکم ادھر دے اندر تشریف لے کے آئی نا تو مجھے نبی بھی آکے مبارکہ دین میں جوڑے پاس جاما پتھر کی سلام پڑھن مبارکہ دین درخت بھی سلام دین ہاتھ پاسے مبارکہ میتھیاں نے تو میں آدم علیہ السلام نسل انسانیت دے بابا جدو من مبارکہ دینا ہے تو میں پوچھا بابا جی تسی کون تو کافیاں مبارکہ پہ دین دے ہو تو بابا جی بولو کہ آخر دن میں نسل انسانیت دے باب میرا نام آدم علیہ السلام ہے تو یہ تنہیں مبارکہ دین آیا ماں کسے ہم بچے دی ماں نہیں بنن والی نبیوں دے امام محمد مصطفیٰ دی ماں بنن والی پھر وہ بھی وقت قریب آ گیا آمنہ فرما دیا نے اور میں اکیلی کمرے دے اندر بیٹھی تو میرے بچے دی ولادت دا لگیا کہ وقت قریب آ گیا میں سوچ رہی ہوں کہ ربا سن رہے ہیں دنیا دی عام عورت ہو گئی تو جدو بچے دی ولادت دا ٹائم قریب ہوتا ہے کہ عورت دے کول عورت ہونا ضروری ہوتا ہے میرے کول عورت بھی کوئی نہیں تیرے محبوب دی ماں بنن والی ہیں اما آمنہ فرما دیا جے نہیں گل سوچنی جڑے ویلے نہیں گل سوچنی اچانک 4 عورتاں آندیاں نے میں پوچھیا نہیں آن والیو تسی کون کتھوں آئیاں جے عورتاں بول کے آخدیاں نے آمنہ پریشان نہ آئیو ایک بول کے آخدی ہے آمنہ اسی جنت دے بچ آئیاں ایک بول کے آخدی ہے میرا نام ہوا ہے دوسری بول کے آخدی ہے میرا نام اسیہ ہے تیسری بول کے آخدی ہے میرا نام حجرہ ہے چوتھی بول کے آخدی ہے میں عیسیٰ دی ماں مریم میں پوچھیا نہیں آنے والی ہو تسی کدھر آئیاں کیڑے کمی آئیاں عورتاں بول کے آخدیاں نے آمینہ پریشان نہ آئیو
मुकदरां ते नाज करनियां वा मुहम्मद दियां दाइयां बन के आईयां आमिना परेशान ना मुकदरां ते नाज करनियां मुहम्मद दियां दाइयां बन के आईयां बस फिर मेरे कमली वाले आका दी अम्मा जान फरमांदियां मैं ओ भी वक्त वेखिया खारजा मिन्नी नूर लो भाई मैं वादा कीता सी आखिरी गल ते आखिरी शेर गल हो गई पूरी मैं 5 मिनटां तो पहले खत्म कर रहा हां आप फरमादियां खारजा मिन्नी नूर मेरे बदन दे विचों नूर खारज होया ते मैं की वेखनी मक्के बैठ के मुल्क शाम दे महल्लात पई वेखनी आ लो भाई अज इस महफिल दे विच आके बैठने वाले जो तुसी सुभान अल्लाह बोले मैं दुख बड़ा लगेगा ਤੁਹਾਡੇ अकीदे दी तर्जमानी करन लगा मां अम्मा आमना फरमादियां ने खारजा मिन्नी नूर मेरे बदन चो नूर खारज होया ते मैं मक्के बैठ के मुल्क शाम दे महल्लात पई वेखनी आ मुल्क शाम दे महल्लात पई वेखनी आ मैनू सच्ची दसो कई रातां दा कई मीलां दा कई दिनां दा सफर मक्के तो मुल्क शाम दा इतना वक्त लगदा है ते मेरे कमली वाले आका दी मां मक्के च बैठ के मुल्क शाम नूं पईयां वेखदियां ने हुण गल दी समझ आवे ते फिर बोले अजे सुभान अल्लाह मैनू सच्ची दसो जी दी मां मक्के बैठ के मुल्क शाम दे महल्लात वेख सकदी है फिर वो कमली वाला गुंबदे खदरा च साडा मिलाद भी वेख सकदा है फिर वो कमली वाला साडा गुंबदे खदरा च मिलाद भी वेख सकदा है बात दे मुताबिक आखिरी शेर पढ़ के जादे चावां हर पास रोशनी हो गई ते अम्मा आमना भी कहंदियां होणगियां दूर दुनिया तो अंधेरा हो गया ए दूर दुनिया तो अंधेरा हो गया फिर आ गया सोना सवेरा वक्त नहीं मैं समझा देना पहले असी मिलाद वास्ते सोना मुगल साहब गली सजाने सरकार दे मिलाद दी आमद दी खुशी विच किबला अल्लाह शफीक मुजद्दिद साहब असी जड़ियां लगाने आ असी मस्जिद सजाने आ लोग पूछदे ने ओ मुंडिया ए गली क्यों सजा रहे ओ नौजवाना ए बत्तियां क्यों लगा रहे हैं उस नु जवाब ते देना है लेकिन जवाब उनका देना कि लड़ाई ना होवे उन मिठा जवाब दवो क्यों कर रहे हो उन दलीला दवोगे ते ओ तानु दलीलां विच उल जाके ते बहस दे विच होर पा देवेगा उन कोई लंबी चौड़ी बहस नहीं करनी ए रोशनी क्यों लगा रहे हो जड़ियां क्यों सजा महफिल क्यों सजांदे हो ते बस इक्को ही गल कहनी है आ गया सोना सवेरा हो गया असी तां जड़ियां लगा रहे हां आखिरी बारी हाथ चुक के आखना है आ गया सोना सवेरा अल्लाह करे अल्लाह जड़ा हाथ चुक के आखे कमली वाले दी आमद है कि आ गया सोना सवेरा हो गया अज इंज दा करम फरमाना बादशाह दा बादशाह है अज रात नु आंख लगे ते कमली वाले आका दी ज़ियारत नसीब हो जावे आमीन ते सुबह उठे ते लोग पूछन अज तेरी अखां विच बड़ा अजीब जा नूर नजर आ रहा है कदे इंज दा नूर नजर नहीं आया ते सुबह उठ के लोग जो पूछन दा जवाब देवे ए नूर मेरा नहीं है कमली वाले दी आमद दा नूर है ते ताइयों सी मिल के कहने आ गया सोना सवेरा ए आ गया सोना सवेरा हो गया हुजूर दी पुफा जान फरमादियां ने जदों कमली वाले आका दी आमद आई खैर नाल मैं भी टुरी टुरी आ गई मैं सरकार दे वलादत वाले कमरे च आके वेखिया कमरे विच रोशनी बड़ी है कमरे विच रोशनाई बड़ी है मैं जदों दीवे वाल वेखिया दीवा ते बंद दीवे विच रोशनी कोई नहीं जदों मैं कमली वाले आका वाल वेखिया और जदों नूर निकलदा वेखिया ते फिर मैनू भी कहना पै गया आ गया सोना सवेरा ए सवेरा हो गया ए आ गया सोना सवेरा हो